بچڑا میرے سلام آدھر سنیا لیے سجادہ دن جی آدھر پھر رستہ چھوڑو کدی نہیں کھلوتی جسنو تو کھلوائے سیدہ دن روح کھلوتیاں تو ہی کدی لائیں جیڑیاں میرے نالائیں آئے واسطے چتہائے کر دے وہ اگر ماتمی ہاتھ ساتھ ساری سینے تے رکھ سکتے نو کرا سائی سیدہ دن روح کھلوتیاں ہوئی کدینا این جڑیا میرے لالائین اٹھنا پوسی سجادہ دل کیوں یا دل پرددار او پہاڑا لیا پردے دن آئے سیدہ دے پتر علی دل روح اللہ پردیاں تجھے میں واقف آئے جہان تے کوئی وا سیدہ دے میں بازار ویکھی آلا میں دربار ویکھی آلا میں تماماں دے سار لنگے ویکھی آلا آدھے اٹھنا پوسی ہو سکتے بابا جی ادھے منٹ بعد ندی ہائے بلند ہوئے تو میں ممبر چھوڑ دے وہاں عزداروں حرفی آدھے اٹھنا پوسی ہن سید سجاد آدھے میں بڑا اوکھا توڑے شہر دے بارو آ کے بہ گیا اٹھ میں نہیں سکتا نہ میں ہن ٹور سکتا آدھے کیوں سجاد آدھے کام ایک ہور کر دیا پردادارے میں غیرت مانا میں اکھا گے ہاتھ رکھ لے نامو زمین آلے پاسے کردہ اپنے پردیدار نو آنکھو پردہ بنا کے ٹور جاوے اون حنفیہ درہ اچھے لے جچ بول کیا دین اوکے دی دستن تے دل تے نائی مگر او بادشاہ حسین دی دیئے حسین دی دی دا نام آئے باکر نکے نکے ہاتھ بان کیا دے بابا تو وداس نام حسین دا مرحبا مرحبا اتنی ہائے کری نالا لگوہ بن جاوے سیدہ دے نروہ میں ویکھاں تا سی میں کیڑا غریب بسم اللہ بسم اللہ ہو گئی نوکری اتنی پڑھنا آئی آدھن اٹھنا پوسی سجادہ دل اٹھ میں نہیں سکتا الفیہ دل کیوں سیدہ دے پتر علی دا بڑی مدد بعد پہلی وار اپنی مرضی نال بیٹھا اگا جڑا بوا کوئی پتھر ماریا کوئی تماچہ ماریا اٹھ میں نہیں سکتا تُسا عدب سن دیو تو میں ایک جملہ عدب دا پڑھنا چاہنا میں تیری ہائے چاہی دیئے ہائے میری زاکری واسطے نہیں ملکہ شام نورانی کرن واسطے انفیہ بار بارا دن اٹھنا پوسی سجادہ دن کیوں انفیہ دن میرے نالو آئیوئین او جنادہ نبیاں تو بھی پردے سیدہ دن روح میرے نالو آئیوئین جیندہ پیو تو بھی پردہ اگر نہیں رننا جواب دیو کوئی دھی ہے جیڑی پیو تو پردہ کر دیو سیدہ دے نروہ میرے نالو آئیو یہ جیندہ سکے پیو تو بھی پردہ ہن سید سجاد گال بدلائی اے جیڑا اکھی دا خون پہ وہ دیو اے اکھی دا نہیں میرے جگر دا خون آدھر حیران کھڑا پہلا مریض پہلا کہہ دیئے جیڑا اکھی اچورات ودہ رو لے بندے پانی رو دن تو خون کیوں رو لے داستہ سی تیری مرض کیڑی ہے سجادہ دن میری پہلی مرض ہے 80,000 بدماشچ میری مادہ برکا لتھا میری دوجی مرضے میرے پیو دا قاتل میری بہنو مرند ریا میں چھڑوا نہیں سگیا تریجی کیری مرضے سجادہ دے دہمی دی ڈی گرا ساڈیاں خیمیاں نو بہا لگی آئی او میرے دامن اچھ دو ہاتھ آیا ہے میں مڑ کے ویکھیا میری کبرہ بہن دے ہاتھ جڑی ہوئے آدھی آئی سجاد اکبر دا قاتل میرا داج وزا صدقہ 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 سردمہ تمالیہ دی حسرت دے آدھن اس ویڑے تو لے کے ہن توڑی میری رات نہیں رکی آخری سکرا آدھن اٹھنا پوسی سیدہ دے اٹھ سکدا ہوندا کہ میں توڑا استقبال کرا نہ اٹھ سکدا نہ ٹوڑ سکدا ایتھے سید سجاد دیدھا نکلی فرمایا بادشاہ جی کہہ دی توڑی عدل بہادری شجاعت توڑا انصاف دنیا تے مشہور ہے فرمایا میں شعور سیدہ دے وقت میں نہیں انصاف دیو کہ عدل چاہنا ہے سیدہ دے تُسا میرے ہاتھ زخمی ویک آدھن ہاں ویکے سیدہ دے تُسا میرا گال زخمی ویکے حنفی آدھن ویکیا سیدہ دے پتر علیدہ اجے توڑی تُسا میری کانڈ نہیں ویکی
ایک واری کانڈ ویکھو وقت میں دسو میں اٹھن جو گرے ہاں یا کوئی نا ہن حنفیہ ہاں یا نا کر دے سجاد اشارہ کر کے دن اٹھ وا کر میری کان تو چولا ہٹا علی دے پتر نو وکھا میرے منبر دی قسم اے باکر نکے نکے ہتھ نال پیو دی کان تو چولا چایا حنفیہ جیڑے بہادر آئے اکھاں گے ہاتھ رکھ کے دن کہی دی بس کر مینوں انج لگ دے جویں تیرے چھڑا وین والا کوئی نا سیدا دے پتر علی دا مینو جس وی ماریا ہے بے وار سمجھ کے ماریا ہے ایتھائی گل پہنچی تے حنفیہ دے دامن نو چھکی آئیے مڑ کے ویکھیا تے سغرا دے ہاتھ جڑے ہویا ہے آدھیے چاچا نہ اٹھا میں بھرا دا صدقہ لانگ وے لیا کیوں سیدا دی بی بی آدھیے ضعیف گلا کر دے مینو انج لگ دے جویں میرا سجادہ آدھن چاچے دی کان پچھو باہر او میں تیرا سجاد آ گیا آدھی ایک میں ملنا مدینیو ٹوریا ہے تو چوی سال جوان آئے آج تیری کمر جھوک گئی ہے سیدہ دینا روا او میری اکبر کمر تروڑ گیا او میرا تھی گیا چما نتباہ دربار دی پیشی